آجا تو مسجد مومن نماز گزار لے، کر کر کے رب نو سجدے زندگی گزار لے۔ ہوئی آذان آیا حکم ربانہ پڑھ لے نماز جے کر جنت نو جانا جے پڑھی نہ نماز ویلا ہاتھ نہ آنا سانی ادار کچھ سوچ بچار لے۔ آجا تو مسجد مومن نماز گزار لے، قبر دے اندر جدوں قدم ٹکاویں گا پوچھن گے نماز پھر روویں کر لاویں گا منکر نکیر اگے کی عذر لے آویں گا۔ جھک جا تو رب دے در تے نہ قبر وسار لے۔ آجا تو مسجد مومن نماز گزار لے، آجا تو مسجد مومن نماز گزار لے، کر کر کے رب نو سجدے زندگی سوار لے۔